رب نے دکھایا کیسا اپنا کمال سونا، رب نے دکھایا کیسا اپنا کمال سونا، آمینہ بی بی تیرا سب تو ہے لال سونا۔ رب نے دکھایا کیسا اپنا کمال سونا، آمینہ بی بی تیرا سب تو ہے لال سونا۔ آکے گلی مادائی میری تے عید گوئی، جاگے نصیب میرے سونے دی دید ہوئی۔ آکے گلی مادائی میری تے عید گوئی، جاگے نصیب میرے سونے دی دید ہوئی۔ ایسا نہ ویکھیا کوئی، ایسا نہ ویکھیا کوئی، اج تائیں بال سونا، آمینہ بی بی سب تو تیرا ہے لال سونا۔ رب نے دکھایا کیسا اپنا کمال سونا، آمینہ بی بی سب تو تیرا ہے لال سونا۔ شان محبوب دیا جگ تو نے بلے بلے، شان محبوب دیا جگ تو نے بلے بلے، سونے تے بہت آئے پر عربی تو دھلے دھلے، سونے تے بہت آئے مدنی تو تھلے تھلے، جگتے نہ ملدی کوئی، جگتے نہ ملدی کوئی، ایسی مثال سونا جگتے نہ ملدی کوئی، ایسی مثال سونا رب نے دکھایا کیسا اپنا کمال سونا۔ ہر قسم دی حمد و ثنا، درود و سلام، حمد و ثنا اللہ رب العالمین دی ذات پاک واسطے خاص، درود و سلام نبی رحمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ زیوکار معزز سامعین و سامعات، بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے اللہ رب العالمین ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سورہ اعراف دی آیت نمبر 157 اور سورہ آل عمران دی آیت نمبر 164 تو صحابہ دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اللہ تعالیٰ نے انہاں دونوں آیات دی اندر ایک آیا مبارکہ دے اندر نبی پاک علیہ السلام دی آمد اور آپ دی آمد دے مقصد رو بیان کیتا، اور دوسری آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے محبوب علیہ السلام دی
آمد دے 9 مقاصد بیان کیتے نے، آپ دیاں 9 صفتاں بیان فرمائیاں۔ اللہ دی رحمت اور دی توفیق خاص نال اج دے خطبہ جمعہ دے اندر اسے حوالے نال چند گزارشات کرن دی کوشش کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ربیع الاول دا مہینہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت دا مہینہ ہے۔ اج تو کئی 100 سال قبل ربیع الاول دے مہینے دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام پوری کائنات واسطے رحمت بن کے آئے۔ جہالت دی دلدل دے اندر پھنسے ہوئے لوگ، ظلم دا بازار برپا کرنے والے لوگ، گناہاں دے عادی، ہر ایسا گناہ اس معاشرے دے اندر موجود سی جڑا معاشرے دی تباہی تے بربادی دا سبب بندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آ کے لوگاں دی رہنمائی فرمائی، بگڑے ہوئے معاشرے نو ایک خوبصورت معاشرے دی شکل دیتی۔ اور بڑی معذرت نال جیسا معاشرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلا سی، ویسا معاشرہ اس وقت ساڈا بن چکے ہیں۔ جہالت عام ہے، انصاف نام دی چیز کوئی نہیں، طاقتور کمزور تے ظلم کر لگیاں ذرا بھی ہچکچاندہ نہیں، توکھا کر لگیاں، فراڈ کر لگیاں، رشوت لین لگیاں، سودی کاروبار کر لگیاں، قتل کر لگیاں، بہناں دے حق کھان لگیاں، پراواں دی جائیداد تے قبضہ کر لگیاں۔ ایک منٹ مسلمان نہیں لگاندا، ایسے ہی کچھ حالات نبی پاک دے آن تو پہلا سی۔ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے آ کے معاشرے نو سنواریا، اور جڑی میں سورہ اعراف دی آیا مبارکہ تو صحابہ دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی۔ اللہ تعالیٰ نے کچھ ایسیاں برائیاں جڑیاں اس دور دے اندر عام سن انہاں دی نشاندہی فرمائی۔ اللہ دا قرآن بڑی محبت نال بڑے پیار نال سماعت فرمانا اور اپنا ایمان تازہ کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَأَزَّرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ اولئک هم المفلحون۔ فرمایا وہ لوگ جڑے اللہ تے رسول دی پیروی کر دینے
اس نبی دی پیروی کر دینا نبی امی نبی امی نبی اللہ اللہ امی دا مانا لفظی مانا ان پڑھ بن دے لیکن میں قربان جاواں اس امی نبی تو ایسا امی نبی جدیاں تربیتاں عرشاں والے رب نے کیتیاں میرے پیغمبر نے کسے دنیا دے استاد کو تعلیم نہیں حاصل کیتی عرشاں والے رب نے میرے پیغمبر دیاں تربیتاں آپ کیتیاں نے میرے پیغمبر صلاۃ و سلام دیاں رہنمائیاں آپ کیتیاں نے میرے پیغمبر تے پہلی وحی آئی نا جبریل نے آ کے نبی پاک نو کہا سونیا اقرا پڑھو نا میرے پیغمبر فرماندے نے ما انا بقاری میں تے نہیں پڑھیا جبریل پھر کہندے نے اقرا سونیا پڑھو نا آپ فرماندے نے ما انا بقاری میں تے نہیں پڑھیا جبریل پھر کہندے نے اقرا سونیا پڑھو نا نبی پاک فرماندے نے ما انا بقاری حضرت جبریل نے ان کر کے نبی پاک نو اپنے پراں دے اندر لے کے کٹے آئے تے آپ حضرت جبریل کہندے نے اقرا بسم ربک الذی خلق سونیا پڑھو نا اللہ دے نام دے نال بس رب دا نام آن دی دیر تے میرے پیغمبر نے پڑھنا شروع کر دیتا ہدے تو پتا چل دے کہ میرے پیغمبر دے استاد عرشاں والے رب نے میرے پیغمبر نو سکھان والے عرشاں والے رب نے میرے پیغمبر دا لقب امی ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام میں صدقے جاواں کیسے امی نے کہ ایسی تعلیمات لوگاں نو دتیاں نے کہ انہاں دی تعلیم سکھ کے معاشرہ مہذب بن گیا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل فرمایا او نبی جدا ذکر ہے اپنے پاس اپنیاں کتاباں دے اندر یہودیاں نو اللہ تعالیٰ عیسائیاں نو فرما رہے نے فرمایا انہاں دے پاس اس نبی دا ذکر تورات دے اندر انجیل دے اندر میں قربان جاواں میرے پیغمبر دے آن تو پہلا نبی پاک دا ذکر تورات دے اندر بھی موجود سی میرے پیغمبر دا ذکر انجیل دے اندر بھی موجود سی مینوں کائنات دے رب دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمتاں تے ایک پاسے میرے پیغمبر دا ذکر تے ایک پاسے اللہ تعالیٰ نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں دا ذکر بھی تورات تے انجیل دے اندر فرما دیتا فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ والانجیل نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دا ذکر اللہ تعالیٰ نے تورات دے اندر فرمایا انجیل دے اندر فرمایا نبی پاک دے آن تو پہلا ہی میرے پیغمبر دا ذکر ہو رہی ہے اللہ اکبر اللہ اور میرے پیغمبر آئے نے تے مقصد کی لے کے آئے نے نبی پاک پیغام کی لے کے آئے نے ایک گل سنام تو پہلا تو انہوں بخاری پاک دی روایت سنانا چاہنا وا کتاب البیوع سنانا چاہنا وا نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر بن عاص رضی اللہ تعالی حضرت عبداللہ بن عمر بن عاص دے گوڑے حضرت عطا بن یسار رحمہ اللہ تعالی بہت بڑے تابعی نے ملاقات واسطے آئے نے تے آگے کہندے نے عبداللہ جی میں نو نبی پاک دیاں او صفتاں دسو نا جڑیاں صفتاں نبی پاک دیاں تورات کے اندر موجود نے حضرت عبداللہ فرماندے نے ہاں مینوں اللہ دی قسم میں ضرور تینوں صفتاں دساں گا نبی پاک دیاں کچھ صفتاں ایسیاں نے جڑیاں قرآن دے اندر بھی نے تے انجیل دے تورات دے اندر بھی نے پھر حضرت عبداللہ بن عمر فرماندے نے نبی پاک علیہ السلام دیاں صفتاں ذرا سماعت فرمانا حضرت عبداللہ فرماندے نے کہ نبی پاک علیہ السلام دیاں جڑیاں
صفتاں تورات دے اندر نے اللہ تعالیٰ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وحرزا للامین انت عبدی ورسولی سمیتک المتوکلا لیس بفظ ولا غلیظ ولا صحاب فی الاسواق ولا يدفع بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویغفر۔ حضرت عبداللہ فرماتے ہیں نبی پاک علیہ السلام دی صفت ہے جڑی ہے اللہ نے تورات دے اندر بھی بیان کیتی اے نبی اساں تانوں شاخت بنا کے بھیجیا مبشر بنا کے بھیجیا نذیر بنا کے بھیجیا فرمایا وحرزا للامین ہے جڑے ان پڑھ نے انہاں دا محافظ بنا کے بھیجیا۔ اللہ اکبر ادھر ویکھیا جے نبی پاک دیاں صفتاں دنیا تے آن تو پہلا ہی کائنات دے لوگوں تورات دے اندر بیان پی ہوندیاں نے۔ نبی پاک دے بارے حضرت عبداللہ فرماندے نے میرے پیغمبر دیاں صفتاں اللہ تعالیٰ نے تورات دے اندر لکھے ہے سونیا انتا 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 عبدی ورسولی تسی میرے بندے بھی ہو تے میرے رسول بھی ہو سمیتک المتوکلا سونیا سی تواڈا ایک نام متوکل رکھیا ہے۔ اللہ اکبر اللہ تے سونیا تسی نام تے بد اخلاق جے تے نام دل دے سخت جے سونیا نام برائی دا جواب برائی نال دین والے جے بلکہ تسی تے معاف کرن والے جے تے جڑے تواڈے نال زیادتیاں کردے نے انہاں واسطے گناہاں دیاں معافیاں منگن والے جے۔ اللہ اکبر نبی پاک دیاں صفتاں تورات دے اندر میں قربان جاواں کائنات دے لوگوں ایسا نبی اللہ نے سانو عطا کیتا جنہ دے آن تو پہلے ہی اللہ نے جنہ دا ذکر تورات دے اندر کر دیتا تے او پیغمبر پیغام کی لے کے آئے نے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے آن دا مقصد فرمایا یامرہم بالمعروف وینہاہم عن المنکر پہلا مقصد نبی پاک دے دنیا تے آن دا لوگاں نوں نیکی دی دعوت دینا وینہاہم عن المنکر تے برائی تو روکنا میرے پیغمبر دان دا مقصد پہلا نیکی دی دعوت دینا تے برائی تو روکنا۔ اللہ تیسرے نمبر تے وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ میرے پیغمبر نے آکے پکیزہ چیزاں دا رزق لوگاں واسطے حلال کیتا ہے کی مانا لوگاں نے حلال چیزاں اپنے تے حرام کر لیاں سن یہودی اے اونٹ دا گوشت نہ اپنے تے حرام کر لیا سی میرے پیغمبر نے آکے دسیا اے اونٹ دا گوشت حرام نہیں حلال ہے۔ رحمت کائنات نے السلام دے آن تو پہلا لوگاں غرام چیزاں نو اپنے واسطے حلال کر رہا سی فرمایا وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ نبی پاک نے آکے اے ناپاک اے جڑیاں گندیاں تے غلیظ چیزاں تو منع کر دیتا روک دیتا حرام کر دیتا انہاں لوگاں نے نبی پاک دے آن تو پہلا اے سور دے گوشت نو حلال کر رہا سی شراب نو حلال کر رہا سی میرے پیغمبر نے دسیا اے حلال تے اے حرام نبی پاک دے آن دا مقصد نیکی دی دعوت برائی تو روکنا نبی پاک دے آن دا مقصد حلال دا پیغام دینا تے حرام تو روکنا وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ نبی پاک علیہ السلام ساڑھے گلیاں دنوں توق اتارن واسطے آئے نے فرمایا جڑا لوگاں تے بوجھ سی میرے پیغمبر نے آکے لوگاں دا بوجھ اتاریے کی بوجھ سی تو جو کریا دے غور کریا دے اے لوگ جناب حائزہ عورت نو اے دے برتن کھان پین والے الگ کر دیا کر دے سن اے دا رہن سن الگ کر دیا کر دے سن میرے پیغمبر نے آکے اس بوجھ نو اتاریے نبی پاک نے السلام نے آکے اس بوجھ تو منع کیتا ہے فرمایا انہوں الگ نہیں کرنا ایک الگ کرن والی چیز نہیں گھر دے وقت جیاں دے اندر ہی بے کے عورت کھائے گی گھر دے جیاں دے اندر بے کے عورت آرام کرے گی گھر دے کو جتے باقی لوگ کمرے دے اندر آرام کر
کرنگے حائضہ بھی اتھے آرام کرے گی میرے پیغمبر نے بوجھ اتاریے رحمت کائنات نے صلاۃ و سلام دے آن تو پہلا اور بڑیاں ساریاں برائیاں سن اور بڑے سارے گناہ سن اور بڑیاں ساریاں ایسیاں رسماں سن جڑیاں لوگاں نے بلا وجہ اپنے تے مسلط کر لیاں سن اپنا بوجھ بنا لیاں سن جنہاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے ختم کیتا جویں اج ساڈے معاشرے دے اندر ہندوؤں نو ویکھ کے سکھاں نو ویکھ کے عیسائیاں نو ویکھ کے یہودیاں نو ویکھ کے ساڈے معاشرے دے اندر موت دے موقع تے رسم و رواج آ گئے نے اللہ اکبر ہے کل 40واں ساتہ یہ سارے اسی اپنے تے بوجھ بڑھا لینے والاغلال اللتی کانت علیہم میرے پیغمبر تے بوجھ اتارن واسطے آئے سن مسلمانہ دوبارہ اپنے گلے دے اندر بوجھ اتو ڈال لینے نبی پاک نے تے انہاں بوجھاں دا خاتمہ کیتا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اور بڑے سارے بوجھ ختم کیتے جڑے اج دوبارہ مسلمان اپنے گلے دے توق بنا لینے مثلا بچہ پیدا ہو جائے تے کہندے نے دروازے دے گئے شرین دی ٹانی ٹانگ دے ہو میرے پیغمبر تے ختم کرن واسطے آئے سن ایڈے ایڈے بوجھ بنا لے کوئی جناب بے اولاد بی بی کسے جناب جدے گھر دے اندر بچہ پیدا ہویا ہوئے اتھے آجے تے کہندے نے سایہ پہ گئے بچہ نہیں بچے گا مر جائے گا نبی پاک نے تینہ چیزاں تو منع کیتا سی اللہ اکبر ہے طرح طرح دی جناب اے فلان رسمیں ساڑھے معاشرے دے اندر جنیاں رسمہ نے اے اسی اپنے گلے دا توق بڑھا لے اسی اپنے گلے دا ہر بڑھا لے نبی پاک تے ختم کرن واسطے ایسن والاغلال اللتی کانت علیہم میرے پیغمبر نے تے اے توق توڑ دیتے سن اے دوبارہ ساڑھے معاشرے دے اندر توق آ گئے نے اللہ غور کرنا اے جناب نکاح دیاں رسمہ ساڑھے معاشرے دے اندر منگنی دی رسم اے جناب ہن شادی دے موقع تے مہندی دی رسم ہن کنجرانوں نچایا جائے گا ہن فلاں رسم کیتی جائے گی نبی پاک نے سارے بوجھ اتار دیتے سن میرے پیغمبر نے تے نکاح ایڈا سادہ کر دیتا سی سیاد جن ایک صحابی آئے سن انہاں کولے لوہے دی انگوٹھی بھی کوئی نہیں سی نبی پاک نے قرآن پاک دیاں چند سورتاں دے عوض اس صحابی دا اس صحابی نال نکاح کر دیتا سی نبی پاک نے تے بوجھ ختم ہن منگدا پھردا کہندا رجی میں اپنی دھی دا جہیز بنانا ہے تے میرے نال کوئی امداد کرو اللہ اکبر لو میرے پیغمبر نے تے بوجھ ختم کیتا سی تو آپ اپنے سر تے بوجھ بنا لیے اللہ کتنی دیر تک 10 لاکھ اکٹھا نہیں ہوندا جہیز نہیں بندا تے دھی دا نکاح نہیں ہو سکدا رشتہ لین والے آندے نے لسٹ لے کے آ جاندے نے فلاں چیز بھی چاہیے فلاں چیز بھی چاہیے فلاں چیز بھی چاہیے وہابی ہے دیوبندی ہے بریلوی ہے ربیع الاول دا جشن منان والے ربیع الاول دیاں چھڑیاں لگان والے ربیع الاول دے جلوس دے اندر جناب شرکت کرن والے میں کہنا اس بندے نو ڈب کے مر جانا چاہیے جڑا بندہ ربیع الاول دا جشن بھی مناندا ہے جڑا ربیع الاول دی آمد تے کانفرنساں جلسے محفل نعت بھی کراندے لیکن شادی دے موقع تے جہیز دی ڈیمانڈ کر دے شادی دے موقع تے بچی والیاں کولوں فریج دی ڈیمانڈ کر دے شادی دے موقع تے بچی والیاں کولوں بیڈ دی ڈیمانڈ کر دے اللہ میرے پیغمبر نے تے سارے بوجھ توڑ کر کے اتار دیتے سن مسلمان دوبارہ اس بوجھ دے تلے دب گئے وہ کتنے ڈب مرم دی مقام ہے کہ جس بازار دے اندر نبی پاک دی آمد دی خوشی دیاں لیٹاں لگیاں نے تے اسے بازار دے اندر ایک بیٹی اپنی جوانی اس واسطے اپنے باپ دے گھر دے اندر گزار رہی کہ دا باپ ٹرک جہیز دا نہیں دے سکدا کس خوشی دے اندر محفل ہو رہی ہے کس خوشی دے اندر بازار سجائے جا رہے نے اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا میرے بھائی نبی پاک دی آمد دے مقصد نو اسی نہیں سمجھیا میرے پیغمبر کی پیغام لے کے آئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے یہ سارے بوجھ توڑ دیتے سارے توق توڑ دیتے سارے بوجھ اتار دیتے آپ نے فرمایا ان الدین یسر نبی پاک فرماتے ہیں دین آسان تے آپ اپنے صحابہ نو فرمایا کر دے یسرو ولا تنفرو فرمایا ولا تؤثرو فرمایا لوگو آسانیاں پیدا کریا کرو تنگیاں نہ پیدا کریا کرو
آسانیاں پیدا کریا کرو ساڈا دین تے بڑا آسان ہے ہسیاں معاملے دے اندر مشکل پیدا کر دیتی ہے میرے برادر نبی پاک علیہ السلام دی آمد دے مقصد نو سمجھیے فرمایا والا اغلال اللتی کانت علیہم الذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون فرمایا اولو اے نبی پاک دیاں صفتاں تے خوبیاں بیان کرن دے بعد نا اللہ فرماندے نے او لوگ جنہ نبی پاک دی ذات تے ایمان لے آندا پھر میرے پیغمبر دی مدد کیتی نبی پاک دی قوت بنے میرے پیغمبر دی طاقت بنے اور پیروی کیتی جو اللہ نے اپنے پیغمبر تے نازل کیتا ہے اے کوئی لوگ کامیاب نے قرآن دی آیت دس دیے نعرے لان والے کامیاب نہیں عمل کرن والے کامیاب نے قرآن نے پاک دی آیت دس دیے چھڑیاں لان والے کامیاب نہیں عمل کرن والے کامیاب نے قرآن پاک دی آیت دس دیے بازار سجان والے کامیاب نہیں عمل کرن والے کامیاب نے اللہ اپنے عمل دے اندر میرے پیغمبر دا کردار لے کے آؤ جو نبی پاک پیغام لے کے آئے نے اس پیغام نو سینے لگا لے جتوں نبی پاک نے روک دیتے اتھوں رک جاؤ اور نبی پاک علیہ السلام دا پیغام تواڈے سامنے رکھ دیتا آئیے ہن رحمت کائنات اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے تے کنا عظمتاں تے کنا شاناں نال تشریف لے کر کے آئے میں شروع دے اندر نبی پاک دی آمد دے مقصد نو کیوں بیان کیتے کیونکہ ولادت سنا دینا ہی کافی نہیں ولادت دے مقصد نو سمجھانا بھی ضروری ہے میرے پیغمبر اس کائنات دے اندر تشریف لے کے آئے اس دور دے اندر تشریف لے کے آئے جس دور دے اندر عرب لوگ اپنے خصب نسب تے بڑا مان کریا کر دے سن اپنے خصب نسب تے بڑا جناب فخر کریا کر دے سن عورتاں بلا کے محفل سجا کے لوگاں نو کٹھیاں کر کے نہ عورتاں کو اپنا حسب تے نسب سنیا کر دے سن میرے پیغمبر نو اللہ تعالی نے حسب بھی عطا کیتا تے نسب بھی اللہ عطا کیتا نسب میرے پیغمبر دا غور کرنا توجہ کرنا میرے پیغمبر علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام دی نسل دندروں پیدا ہوئے پھر رحمت کائنات فرمایا کر دے سن میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں بن کے آیا ہوں اللہ دے خلیل نے اللہ اپنی بیوی نو نال لیے اللہ نے وڈیری عمر دے اندر بچہ عطا کیتا جنہ دا نام حضرت اسماعیل چل دیاں جب بیت اللہ دے قریب آ گئے نے ایتھے آ کے ڈیرے لگا لینے تے بیوی بچے نو چھڑ کے واپس چلے گئے نے تے اللہ دے پیغمبر نے دعا کی تھی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تغوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون اللہ دے پیغمبر نے دعاواں کیتیاں نے اللہ میں اپنے بیوی بچے نو ایتھے چھوڑ کے جا رہا ہوں وادی غیر ذی زرع دے اندر جتے رونقاں کوئی نہیں جتے دکان کوئی نہیں جتے مکان کوئی نہیں اللہ جتے درختاں دا سایہ کوئی نہیں بس پہاڑی پہاڑ نظر آندے نے ایتھے چھڑ کے جان دی وجہ اے کہ قریب تیرا گھر بیت اللہ ہے تاکہ میری اولاد نمازی بن جائے اللہ کھانوں تے کوئی چیز کوئی نہیں لیکن مالکا میں تیرے کو دعا کرنا میری اولاد نو پھلاں دا رزق عطا کر دے ایک گل سمجھانا چاہنا تے گل لگے ودانا چاہنا پہاڑی پہاڑ نظر آندے نے پتھر ہی پتھر نظر آندے نے لیکن اللہ دے پیغمبر نے کس یقین نال رب کولوں منگی ہے کہ اللہ دی قسم انہاں پہاڑاں تے پتھراں دے اندر کوئی چیز پیدا نہیں ہوندی لیکن دنیا دی کوئی ایسی چیز ہے جڑی اتھوں نہ لبدی ہوئے ایک اللہ دے پیغمبر دا اپنے رب دی ذات تے یقین کامل سی اے بوئے بوئے تو منگنا تے ہاتھ پھلان نالو چنگا رب دے سامنے رو لیا کر
اللہ دے سامنے سوال کر لیا کر، اللہ غور کرنا۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی آمد دے بندوبست ہو رہے نے، توجہ میرے ور رکھنا، غور کرنا۔ نبی پاک علیہ السلام دی آمد دے انتظامات ہو رہے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بیوی بچے نو چھوڑ دیتے، گائے بگائے خبر لینا دے رہندے نے۔ یہ واقعہ بیان کرنا مقصود نہیں، لیکن میں نبی پاک علیہ السلام دا سلسلہ نسب بیان کرنا چاہنا۔ میرے پیغمبر تسی توجہ میرے ور رکھو، اے ماشاءاللہ انجی رہنا، اللہ خیر کرے۔ رحمت کائنات علیہ السلام میرے پیغمبر دی آمد دا بندوبست انتظام ہو رہی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بچے نو چھوڑ کے چلے گئے نے، ادھر بار بار آندے نے، خبر لے کے چلے جاندے نے۔ حضرت اسماعیل جوان ہو گئے نے، ادھر بنو جرم قبیلہ آئے، انہیں آ کے تھے ڈیرہ لگا لیے۔ ماں نے حضرت اسماعیل دی والدہ محترمہ نے سیدہ ہاجرہ نے حضرت اسماعیل دا نکاح کر دیتا ہے، شادی کر دیتی ہے۔ ادھر سیدنا حضرت اسماعیل علیہ السلام دی ملاقات واسطے اللہ دے خلیل آئے نے، تے انج کر کے باہر آ کے توازاں لگائیاں نے۔ اللہ پوچھن لگی گھر دے اندر حضرت اسماعیل دی بیوی کون؟ حضرت ابراہیم نے اپنا تعارف کرایا، کہن لگے اچھا بیٹا دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے؟ تے بی بی ناشکری، بیبیاں اکثر ہی ناشکریاں ہوندیاں ہیں۔ اللہ اکبر، اللہ مقدران دی گل ہے نا، نصیبان دی گل ہے۔ جے شکر کر دی تے اللہ نے بڑا مقام دینا سی، شکر کر دی تے اللہ نے بڑی عزت دینی سی، لیکن انہیں کی کیتا نہ شکری پاویں بندہ کرے تے پاویں بی بی کرے، رب نو چنگا لگدا؟ رب نو چنگا نہیں جے لگدا۔ وہ جنہ کو رب نے دیتا ہے رب دی ذات دا شکریہ ادا کریا کرو۔ ہیں جدوں کسی دی گڈی ویندے ہو نا، سائیکل والے ول ویکھیا کرو۔ اللہ اکبر، اللہ میرے بھائی، اللہ نے جتنا کو عطا کیتا ہے اللہ دی ذات دا شکریہ ادا کرنا چاہیے۔ اے ویکھیا جے نہ شکری دا نقصان ہون لگے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام نے جدو خریت دریافت کیتی ہے تے بی بی کہن لگی کدی لب جاندی ہے تے کدی بھوکے سو جانے ہاں۔ تے حضرت ابراہیم علیہ السلام نے گل چنگی نہیں لگی، میری بہو ہوئے تے نہ شکری کرے، کیونکہ ابراہیم پیغمبر تیوں نے جنہ رب دی محبت دے راگ دے اندر چھاڑا مار دیتیاں نے۔ ابراہیم پیغمبر تیوں نے جنہ رب دی محبت دے اندر اپنے باپ تو جدائیاں برداشت کر لیاں نے۔ ابراہیم پیغمبر تیوں رب دے پیغمبر نے جنہ رب دی محبت دی خاطر بڑھاپے دے اندر مرن والے بیٹے نو اپنی اکھاں تو دور کر دیتا ہے۔ تے کہن لگے انج کرنا، میں جا رہا ہاں تے اسماعیل آئے تے انہوں میرا سلام کہنا تے پیغام دینا تیرے گھر دی چگاٹ ٹھیک نہیں، انہوں تبدیل کر لے۔ ادھر سیدنا اسماعیل علیہ السلام شام نو واپس آئے نے، اینے کر کے گھر دا ماحول معطر نظر آ رہی ہے۔ تے مولانا نے بڑا پیارا ترجمہ کیتا، فرماندے نے اے تے خوشبو میرے ابے دی جاپ دی، حضرت نو تانگ گیسی ملنے دی باپ دی، گھر آمدے تے پوچھ دے کہیں دے ہستی کوئی آئی ہے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑھائی ہے، پر آؤندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے، ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑھائی ہے۔ تے بیوی بول کر کے کہندی ہے، ایک بڑھا جیا بابا داڑی لال کھنا تھی، ایک بڑھا جیا بابا داڑی لال کھنا
تھی او اسماعیلا آواز لگائی اچھی صدا تھی او نہیں گھر میں بولی خیاب تھی ونگی چگاٹ کوئی گل سمجھائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے حضرت اسماعیل سمجھ گئے نے فرماندے نے جانی بد نصیبیوں باپ ہمارے سی آگ چھلانگ لائی رب دے پیارے سی جانی بد نصیبیوں باپ ہمارے سی اگ وچ چھلانگ لائی رب دے پیارے سی میری گردن تے چھری او دے حکموں چلائیے ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائیے سیدنا حضرت اسماعیل علیہ السلام نے اپنی بیوی نو طلاق دے دیتی ہے کہ میرے باپ نے تیری نہ شکری پسند نہیں کی دی اللہ کو اکبر اللہ پھر نکاح کر لیا حضرت اسماعیل نے حضرت ابراہیم پھر آئے نے ماپیاں نو اپنی اولاد دے گھر واسطے چنگے لگ دے نے گھر دے اندر رونقاں تے بہاراں چنگیاں لگ دیاں نے ادھر حضرت ابراہیم آئے نے خریت دریافت کیتی ہے حضرت اسماعیل دی بیوی نے بڑے اچھے طریقے نال حال چال پوچھے آؤ بزرگو تواڈی خدمت کریے آؤ تانوں کھانا کھلائیے اللہ کو اکبر اللہ حضرت ابراہیم دا سینہ ٹھنڈا ہو گیا فرمان لگے بیٹا میں جا رہا تے میرا اسماعیل نو سلام کہنا تے پیغام دینا تیرے گھر دی چگاٹ بالکل ٹھیک ہے نو تبدیل کرن دیاں ضرورتاں کوئی نہیں پہلی بیوی نے نہ شکری کیتی ہے حضرت اسماعیل دے گھروں نکل گئی ہے دوسری بیوی نے رب دا شکریہ ادا کیتے اللہ تعالیٰ نے میرے محمد پاک نو اس لڑی دندروں پیدا فرما دیتا ہے اے شکر گزاری دا فائدہ ہے اے شکر گزاری دا اللہ دا شکریہ ادا کریا کرو ایویں بندہ روندا رہے میں مر گیا میں لٹیا گیا یہ ہو گیا وہ ہو گیا رب نو چنگا لگدا نہیں لگدا اللہ دا شکریہ ادا کرنا چاہیے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دی آمد انتظام ہو رہے نے اللہ تعالیٰ نے میرے پیغمبر علیہ السلام نے اس نسل دندروں پیدا فرمایا اور نبی پاک نے فرمایا صحیح مسلم دی روایت ہے حضرت واصلہ فرماندے نے رحمت کائنات نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دی اولاد دندروں حضرت اسماعیل دا انتخاب کیتا حضرت اسماعیل دی اولاد دندروں بنی کنانہ دا انتخاب کیتا بنی کنانہ دندروں اللہ نے قریش نے انتخاب کیتا اور قریش کے اندروں اللہ تعالیٰ نے میں محمد نے انتخاب کیتا صلی اللہ علیہ وسلم ہن او گھڑیاں آ گئیاں نے او وقت آ گئے جس وقت دے اندر جنہاں گھڑیاں دے اندر میرے پیغمبر اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے اور نبی پاک نے فرمایا خیر القرون کرنی آپ فرماندے نے ساریاں زمانیاں چو میرا زمانہ بہتر ہے ساریاں زمانیاں چو میرا زمانہ آپ اس زمانے دے اندر پیدا ہوئے جڑا زمانہ ساریاں زمانیاں چوں بہتر ہے تے میرے پیغمبر کائنات دے لوگ اس شہر دے اندر پیدا ہوئے جڑا شہر سارے شہراں تو بہتر ہے اس شہر دے بارے اللہ فرماندے نے اِنَّا وَعَلَى بَيْتٍ مُزِيَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ اللہ اکبر اللہ سارے شہراں تو افضل ایڈا افضل ہے بندہ اتھے جا کے ایک نماز پڑھ دے اللہ 1 لاکھ نماز دا ثواب عطا کر چھڑ دائے
اس شہر دے اندر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو پیدا فرمایا. میں قربان جاواں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام اس کائنات دے اندر ربیع الاول دے مہینے دے اندر 9 ربیع الاول نو سوار والے دن اس وقت اس کائنات دے اندر تشریف لے کر کے آئے. جڑا وقت جڑا ٹائم سارے ٹائماں نالوں خوبصورت ہے. اے او ٹائم ہے جدوں چوراں ڈاکواں زانیاں شرابیاں دا ٹائم مک جاندے تے نیک لوگاں دا ٹائم شروع ہو جاندے. اللہ والیاں دا ٹائم شروع ہو جاندے. تہجد پڑھن والیاں دا ٹائم شروع ہو جاندے. میرے پیغمبر اس وقت اس کائنات دے اندر تشریف لے کے آئے. اے اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. فرمایا سونیا اساں تانوں سراج منیر بنائے. اللہ اکبر. ادھر ویکھیا جی میں قرآن پڑھاں برکت واسطے تاکہ تہاڈا سینہ ٹھنڈا ہوئے. غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے اپنے نبی دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون كلا سيعلمون ثم كلا سيعلمون ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وجاجا. بابا جی چھڑ دیو کیڑے کام لگ گیا. جمعہ سارا مک چلیا چھڑ دیو نو سارے تواڈے آرے لگے. غور کرنا میں نہیں کھڑا ہویا تے تسی کیوں پریشان ہون دے. آواز آ رہی سارے نو جتھوں جتھوں تک آواز آ رہی کو سبحان اللہ. کوئی گل نہیں سپیکر نہیں چلتا میرا سپیکر سے چل رہا ہے. توجہ کرنا اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے اللہ نے اپنیاں نعمتاں دا ذکر کر دیا. فرمایا وَسِرَاجًا وَهَاجًا. نبی پاک نو اللہ نے فرمایا سراجم منیرا. سراجم منیرا. اللہ نے آسمان دے سورج تے بھی لفظ سراج بولیا تے نبی پاک دی ذات تے بھی لفظ سراج بولیا. غور کرنا لیکن فرق ہے وہ ادھر سراجم وہاجا کھیا تے ایتھے کی فرمایا سراجم منیرا. اللہ ہن میں ترجمہ سمجھان لگا. توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے سراجم منیرا آکھیا. آسمان دے سورج نو سراجم وغاجا آکھیا. کی مانا سراجم وغاجا دے بندہ قریب جاندے بندہ سڑدا ہے تے سراجم منیرا دے بندہ قریب جاندے تے بندے نو ٹھنڈ پیندی ہے. سراجم وہاجا دے قریب بندہ جاندا ہے تے بندے نو گرمی لگ دیئے. سراجم وغاجا گرمے تے سراجم منیرا نرمے. سراجم وغاجا اے دے نیڑے بندہ گوئے تے رنگ کاڑا ہوندہ ہے تے سراجم منیرا دے بندہ نیڑے ہوندہ ہے. آندہ کاڑے رنگ والا بلالیں چل دا زمین تے تے پیران دا کھڑا کر اب دے جنت اندر چھڑائی دیندہ ہے. یا ایھا النبی انا
ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ قربان جاواں سراج منیر آئے تے کس دور دے اندر آئے، نبی پاک دی نبوت دا سورج چمکیے، جہالت دے گندھیرے مک گئے، ضلالت دے گندھیرے مک گئے، گمراہیاں دے گندھیرے مک گئے۔ قرآن کہندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا سی اپنے رسول نو بھیج کے تواڈے تے احسان کیتے، میرے پیغمبر نے آ کے تانوں قرآن دیاں ایتاں پڑھ کے سنائیاں نے، تانوں تواڈا تزکیہ کیتا ہے، کتاب حکمت دی تعلیم دتی ہے کہ میرے پیغمبر دے آن تو پہلاں جہالت سن، میرے پیغمبر دے آن تو پہلاں ضلالت سن، میرے پیغمبر دے آن تو پہلاں گمراہیاں سن۔ نبی پاک آئے او سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ کوئی عبداللہ دا چین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، کوئی زلف چمے، کوئی نین چمے، بن عرب دا سوغنا چن آیا، بن عرب دا سوغنا چن آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ زندہ قبراں وچ پیندیاں سنے، زندہ قبراں وچ پیندیاں سنے، آقا آئے تے بیٹیاں کہندیاں سنے، آئے آقا تے بیٹیاں کہندیاں سنے، کی کہندیاں سنے، تیرا آمنا ساڈے کم آیا، سونا تیرا آمنا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ سونا جگ تے او سردار آئے، جدی کل کائنات رعایا ہے، وہ جدی کل کائنات رعایا ہے، امت دا بنے گا کہ میں آیا، امت دا بنے گا کہ میں آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى
میں قربان جاواں میرے پیغمبر اس کائنات دے اندر تشریف لے کے آئے اس جہالت دے دورے دے اندر نبی پاک علیہ السلام حالے تک دنیا تے نہیں سنائے میرے پیغمبر دے والد گرامی سردار عبداللہ اس دنیا تو ریلت فرما گئے نے ہن رو 9 ربیع الاول دی صبح میرے پیغمبر دی ولادت با سعادت سیدہ آمینہ دے بطن اطہر دے اندر ہوئی ہے نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ نے سردار عبدالمطلب وال پیغام بھیجے سردار عبدالمطلب تشریف لے کر کے آئے میرے پیغمبر نے انج کر کے اپنے ہتھاں تے اٹھائے نبی پاک دا مکھڑا ویکھیاں نہ ویندے ویندے رہ گئے نالے نبی پاک دا مکھڑا ویندے جاندے نے تے نالے بیت اللہ والے چل دے جاندے نے جا کے بیت اللہ دا طواف کیتے میرے پیغمبر دا چہرہ ویندیاں ویندیاں اکھاں وچوں آنسو آ گئے اللہ ایڈا سونا پوتا عطا کیتا ہی تے اے دیان تو پہلے ہی دا بابا دنیا تو چلا گیا آج عبداللہ زندہ ہوندا تے کتنا راضی ہوندا کتنا خوش ہوندا لیکن میرے رب دیاں مرضیاں نے اللہ فرماندے نے سونیا عالم یدد کا یتیمن فاوا عالم یدد کا یتیمن فاوا اساں تانوں یتیم پیدا کر کے عظمتاں تے شاناں نوازیے اکثر جوندے بچے یتیم ہون تے رول جاندے نے اکثر میں ہوندے بچے یتیم ہون تے تربیت دے اندر فرق آ جاندے سونیا اساں تانوں یتیم ہی پیدا کیتا ہے تے تواڈیاں تربیتاں وی آپ کیتیاں نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم میں قربان جاواں یتیم پیدا کر کے اللہ نے خلق عظیم دا مالک بنا دیتا اللہ اکبر پوری برادری دے اندر پورے خاندان دے اندر خوشی دی لہر دوڑ گئی ہے عبداللہ دی نشانی دنیا تے آئی ہے تے جیڑا ویندے نبی پاک علیہ السلام نو ویندے ہی رہ جاندے رب نے سونا ہی ایڈا بنائے نبی پاک نو اللہ تعالیٰ نے نبی پاک نو پیار ہی اتنا بنائے جیڑا نبی پاک نو ویکھ لیندے میرے پیغمبر وال ویندے ہی رہ جاندے ہر رشتہ اپنی جگہ تے راضی ہے ہر رشتہ اپنی جگہ تے خوش ہے میرے پیغمبر دی عمر 7 دن ہو گئی ہے اللہ اکبر ہن میرے نبی دا نام رکھ دیتا گئے محمد صلی اللہ علیہ وسلم کی نام رکھیا محمد صلی اللہ علیہ وسلم محمد کنو کہندے نے جدیاں سارا جگ تعریفاں کرے اللہ اکبر ویکھ لو ہلے تک اللہ دی قسم زمین نہیں سی بنی آسمان نہیں سی بنیا میرے پیغمبر دیاں تعریفاں عالم ارواح دے اندر میرے پیغمبر دنیا تے نہیں سنائے تے نبی پاک فرماندے نے اللہ نے مینوں اودوں ہی خاتم الانبیاء لکھ دتا سی جدوں غلط قدر تے آدم دے جسم دے اندر روح نہیں سی پھونکی گئی کتوں دا میرے پیغمبر دیاں تعریفاں دیاں پیاں نے کتے حضرت ابراہیم دیاں دعاواں دے اندر ربنا وبعث فیہم رسولا کتے میرے پیغمبر دیاں تعریفاں حضرت عیسیٰ کر دے پہنے ومبشرا برسولی یاتی من بعد اسمہ احمد اپنے منن والے تے اپنے امتیاں نو کہندے نے میرے امتیوں میرے بعد ایک رسول آن والے جدا نام احمد ہوئے گا میرے پیغمبر دا زمین تے نام محمد آسمان تے نام احمد محمد انہوں کہندے نے جدیاں سب تو زیادہ تعریفاں کیتیاں جان تے احمد انہوں کہندے نے جڑا سب تو زیادہ رب دیاں تعریفاں کرن والا ہوئے میرے پیغمبر دیاں تعریفاں میرے پیغمبر دیاں صفتاں سارا جہان پیا کر دے اللہ او پہلے دن تو دیاں پیاں نے تے قیامت تک ہوندیاں رہن گیاں اللہ اکبر نبی پاک علیہ السلام دا نام محمد رکھ دیتا گیا ہے
کر کے دعوت کی گئی ہے. دعوت جناب رشتہ دارانو بلا رشتہ دار آ گئے. کہنے لگے عبد المطلب عبداللہ دی نشانی دا نام کی رکھے ہیں؟ سردار عبد المطلب فرماندے نے میں دا نام محمد رکھے ہیں صلی اللہ علیہ وسلم. اس تو پہلا کسے دا نام محمد نہیں سی. اینا چودھریاں تے سردارانو عجیب جیا نام لگیا. کہنے لگے عجیب نام رکھ دیتا عبد المطلب. کوئی عبد العزا رکھ دا, کوئی عبد مناف رکھ دا, تے پھر بھی تے کوئی گل بات ہوندی. عجیب نام رکھ دیتا ہے. تے سردار عبد المطلب نے جواب کوئی نہیں دیتا, اندر چلے گئے نے. میرے پیغمبر نو اٹھا کے لے آئے نے, نبی پاک دے مکھ تو کپڑا کھٹائے تے سردارانو کہنے لگے اور سردارو ذرا میرے بیٹے دا چہرہ تے ویکھو, اس چہرے تے نام محمد ساڈ دے کے نہیں صلی اللہ علیہ وسلم. بس میرے پیغمبر دے مکھڑے دیاں زیارتاں کیتیاں نے تے سارے چپ ہو جاندے نے. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نام رکھ دیتا گیا. میں شروع دے اندر کہ آپ دا زمانہ بھی اللہ, آپ جس شہر دے اندر پیدا ہوئے وہ بھی اللہ, جس وقت دے اندر پیدا ہوئے وہ بھی اللہ, تے میرے پیغمبر دا نام بھی اللہ, نبی پاک دا نام بھی اللہ. اللہ اکبر. انشاءاللہ نام محمد کے جا کے جمعہ پڑھاواں گے. آئیے غور کرنا, رحمت کائنات علیہ السلام ہے مکے دی سرزمین تے آئے نے, بہار بن کے آئے نے. ربیع الاول دے مہینے دے اندر بہار بن کے نبی پاک آئے. ادھر عرب دے دستور دے مطابق دائیاں آندیاں بچیاں نو لے کے چلیاں جاندیاں. طائف دے اندر دیہات دے اندر ہکان والی آئی خود بیان کر دیاں نے. مولانا صفی الرحمان مبارک پوری رحمت اللہ علیہ نے لکھیا ہے کر کے سجیدہ غلیمہ فرما دیاں نے, ہے کمزور جی سواری میرے گڑے تے جناب ماڑی جی اونٹھڑی میرے گڑے. چل دیاں اتنی کو تھک گئی ہے کہ نال دے قافلے والے بھی وزار ہو گئے نے. چل دیاں مکے پہنچ گئے. ساریاں دائیاں نو بچے مل گئے, ہنو بچہ کوئی نہیں ملیا. ہن چل دیاں میرے پیغمبر علیہ السلام دے دروازے تے پہنچیاں. اللہ اکبر. میرے پیغمبر دا دروازہ کھٹکھٹایا, اجازت لے کے اندر داخل ہوئیاں. کہن لگیاں آمنہ بچہ لین واسطے آئیاں. تے سیدہ آمنہ فرما دیاں نے پہلے بھی آئیاں سن تے واپس مڑ گئیاں نے. کیوں مڑ گئیاں نے کہ اس بچے دا باپ اس دنیا تو چلا گیا ہے. اے بچہ یتیم علم یا ڈد کا یتیم فآوا. جان دیو نا یتیم سمجھ کے چاچے بھی چھڑ جاندے نے, یتیم سمجھ کے داد کے بھی مکھ موڑ لیندے نے, یتیم سمجھ کے نانکیاں دے بھی مکھ موڑ جاندے نے, یتیم سمجھ کے لوگ چڑکاں مار دے نے, یتیم سمجھ کے لوگ تکے مار دینے. نہ تکے ماریا کر, کوئی یتیم نظر آئے تے میرے پیغمبر وال ویکھ لیا کر. اللہ نے ساڑھے نبی نو یتیم پیدا کیتا ہے. علم یدد کا یتیمن فآوا. فرمایا سونیا اساں تانوں یتیم پیدا کر کے عظمتاں عطا کیتیاں. اللہ تے آپ نے فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا. نبی پاک فرماندے نے میں اور یتیم نال پیار کرن والا جنت دے اندر انج کٹھے ہوواں گے جویں محمد دیاں دو انگلیاں کٹھیاں نے صلی اللہ علیہ وسلم. تے سیدہ علیمہ کہن لگیاں آمنہ ذرا اپنے لال دا مکھ تے وکھانا. تے سیدہ علیمہ نے میرے پیغمبر دا چہرہ ویکھیاں تے نبی پاک تے قربان ہوگی, میرے پیغمبر تے فدا ہوگی. وقت ہو گیا ورنہ میں بیان کردہ بس نہ جملیاں تے گل مکانا چاہنا. سجیدہ غلیمہ میرے پیغمبر نو ویکھ کے پتہ کی کہندیاں نے نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. اس ربیع الاول دا گفٹ میرے استاد محترم قاری بشیر احمد عزیزی صاحب, دعا کرو اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے, اللہ انہوں نے ساریاں بیماریاں دور فرمائے اور انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. کمال دے جملے لکھے نبی دا جمال سونا, رب دا کمال سونا, بچپن آقا دا بڑا بے مثال سونا. تک
تکیا حضور نل دل دے سرور نل تکیا حضور نل دل دے سرور نل دل دے سرور نل مکھڑا آقا دا بڑا با کمال سونا مکھڑا آقا دا بڑا با کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا حلیمہ نظارے ڈٹھے جگ دے پیارے ڈٹھے حلیمہ نظارے ڈٹھے جگ دے پیارے ڈٹھے جگ دے پیارے ڈٹھے رحمت خزانہ مائی آمینہ دا لال سونا رحمت خزانہ مائی آمینہ دا لال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا اور قسمت حلیمہ اچھی گودی وچ پائی جاوے چم چم سونے نل سینے نال لائی جاوے قسمت حلیمہ اچھی گودی وچ پائی جاوے چم چم سونے نل سینے نال لائی جاوے سینے نال لائی جاوے آکے حلیمہ بے مثل مثال سونا آکے حلیمہ بے مثل مثال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا کمال دا جملہ امام تازہ کوئی محبت سماعت کرنا سواری تے سوار ہوئی زندگی بہار ہوئی سواری تے سوار گوئی زندگی بغار گوئی زندگی بغار گوئی تیز رفتار ہوئی جد سونے ہاتھ مہار ہوئی تیز رفتار گوئی جد سونے گت مہار گوئی سونے گت مہار ہوئی موجزہ سونے دا ہر ایک کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا میں گارنٹی نال کہنا اے جملہ تانوں اگلے ربیع الاول تک یاد رہے گا حسن دا بادشاہ جگ دا نواب ڈٹھا پھلان دے وچوں جویں پھل گلاب ڈٹھا حسن دا بادشاہ جگ دا نواب ڈٹھا پھلان دے وچوں جویں پھل گلاب ڈٹھا سونی عادات ڈٹھی مٹھی گل بات ڈٹھی سونی عادات ڈٹھی مٹھی گل بات ڈٹھی مٹھی گل بات ڈٹھی حسن جمال اخلاق نال نال ڈٹھا حسن جمال نا اخلاق نال نال ڈٹھا بچپن آقا دا بڑا بے مثال ڈٹھا نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا علم یجد کا یتیمن اللہ تعالیٰ اے سونے دے آمد دے مقصد نو سمجھن دی توفیق عطا فرما اور جو نبی پاک پیغام لے کے آئے
اس پیغام نو سمجھیے، اپنی زندگی دے اندر اس پیغام نو لے کے آئیے۔ نبی پاک نے آ کے نیکی دا حکم دیتا، برائی تو روکیا، حلال دا پیغام دیتا، نبی پاک نے حرام تو روکیا، نبی پاک نے آ کے گلیاں دے توق اتارے، بوجھ اتارے، اسی پھر دوبارہ بوجھ پا لینے گلیاں چ۔ اللہ سانو انہاں رسمہ رواجاں تو بچن دی توفیق عطا فرمائے۔ اللہ دا شکر ہے کہ میں ایک اور امتحان چ کامیاب ہو گیا کہ ماشاءاللہ اج بغیر سپیکر تو تسی جمعہ پڑھوا لے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔